بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں تہاڈا آصف ستار شمانہ تے تسی ویہدے پئے ہو آواز پنجاب یوٹیوب چینل۔ سب توں پہلے اپنے سنن آلیاں دوستاں بھراواں نوں لیٹ دی معذرت۔ معذرت اس واسطے، لیٹ اس واسطے ہو گئی کہ کجھ کم دی مصروفیت دی وجہ توں میں تہانوں ٹائم نہ دے سکیا، میں ویڈیو نہ بنا سکیا۔ بہرحال، کافی ٹائم توں بعد تہاڈے سامنے حاضر ہاں تے ہمیشہ دی طرح پنجابی دوہڑے لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ تساں دوہڑیاں تے توجہ کرنی تے انشاءاللہ تہانوں دوہڑیاں دا مزہ آسی۔ تاں اسے دے نال اج دی ساڈی ویڈیو دا پہلا دوہڑا ایہہ واے کہ ساری زندگی پیار توں لکدے رہے ہاں، بالآخر بچ نہ سکے۔ کہ ساری زندگی پیار توں لکدے رہے ہاں، بالآخر بچ نہ سکے۔ بہوں کوشش کیتی دل سجناں وچ، بالآخر رچ نہ سکے۔ تے جیہڑے سجن بنے، او لگدے وی دس اندر دا سچ نہ سکے۔ افسوس ستار زمانے تے، سانوں لگدے پچ نہ سکے۔ افسوس ستار زمانے تے، سانوں لگدے پچ نہ سکے۔ تاں امجد بھائی، او ہک بیلی نوں آکھیا، لگدے نوں آکھیا کہ دلا کے کجھ کھٹے ای سنگتاں چوں، کائی سانوں وی گل سمجھا آ۔ کہ دلا کے کجھ کھٹے ای سنگتاں چوں، کائی سانوں وی گل سمجھا آ۔ میتھے اج تائیں جیہڑا کیتا ہے، بھلا ہک تاں یاد کرا آ۔ تے ہن چھڈ کملے، کجھ بھرم بچا لے، نہ ملک ستار ہسا آ۔ ہکو نسلی لگدا چن لے آ، نہ جا جا تے کھچکا آ۔ ہکو نسلی لگدا چن لے آ، نہ جا جا تے کھچکا آ۔ کہ ہک لحظہ آن کے مل ونجو ہا، پیا کردا منت بیمار ای۔ کہ ہک لحظہ آن کے مل ونجو ہا، پیا کردا منت بیمار ای۔ متاں مڑ نہ ملیے زندگی وچ، ساہواں دی تنگ رفتار ای۔ تے باقی کجھ وی نہیں، تیری نسل دا نوکر پیا منگدا ہک دیدار ای۔ پچھے من دیاں مرضیاں کر لے آ، مر ونجنا جدن ستار ای۔ کہ پچھے من دیاں مرضیاں کر لے آ، مر ونجنا جدن ستار ای۔ کہ بڑی مدت ہو گئی اے لگدے وی، ساڈا کوئی نہیں پچھدے حال اے۔ کہ بڑی مدت ہو گئی اے لگدے وی، ساڈا کوئی نہیں پچھدے حال اے۔ ہن یاد وی نہیں اساں نکھڑیاں نوں، بھلا ہو گئے کتنے سال اے۔ کہ نبھی عمر ستار دی روسیاں وچ، نہیں ویکھیا قطعاً وصال اے۔ سکھ ویکھیا نہیں اساں کٹ چھوڑی، ساری عمر مصیبتاں نال اے۔ کہ سکھ ویکھیا نہیں اساں کٹ چھوڑی، ساری عمر مصیبتاں نال اے۔ تاں قیس صاحب، ہک بندہ نا، بندے کولوں تنگ آ، تے ہک دیہاڑے او تنگ آ کے نا بندہ اپنے سجن نوں آہدا کہ اچھا ٹھیک اے بیلیا، مرضیاں کر، ونج پھردے سجن بنا لے۔ کہ اچھا ٹھیک اے بیلیا، مرضیاں کر، ونج پھردے سجن بنا لے۔ سانوں ٹور کے دل دے شہر دے وچ، جیہڑے دل نی سجن وسا لے۔ تے آہدا بھئی ہک ساڈی وی من، بیلی پھٹن توں پہلے ساتھوں بے شک حلف چوا لے۔ تین قطعاً ستار نہ مڑ ملساں، گل آخری وار تاں لا لے۔ تین قطعاً ستار نہ مڑ ملساں، گل آخری وار تاں لا لے۔ کہ ساڈے دکھاں دا کون حساب کرے، سن دیوے کون سہارے۔ کہ ساڈے دکھاں دا کون حساب کرے، سن دیوے کون سہارے۔ غیراں توں ودھ کے دکھ دیندن، جیہڑے ہوندن سجن پیارے۔ تے سانوں جدن مصیبتاں آن کے ولیا، اداں چھوڑ گئے لگدے سارے۔ کیہڑا دوش ستار زمانے تے، ساڈے ماریا سن اعتبار اے۔ کیہڑا دوش ستار زمانے تے، ساڈے ماریا سن اعتبار اے۔ کہ اساں ہر ہک حیلہ کر کے ڈٹھا اے، پر لگدیاں ضد نہ سٹی۔ قیس صاحب آہدا بھئی، اساں ہر ہک حیلہ کر کے ڈٹھا اے، پر لگدیاں ضد نہ سٹی۔ جنہاں سجناں لئی اساں خوش ہو کے پئی ہر پریشانی کٹی۔ کہ ہا سجن جدا زمانے تے، ساڈی ہور تاں کائی نہ کھٹی۔ بس ڈھیر ستار مریندے رہے، پر گئی ہوئی سنگت نہ ہٹی۔ کہ بس ڈھیر ستار مریندے رہے، پر گئی ہوئی سنگت نہ ہٹی۔ تاں اسے دے نال اج سانوں اجازت دیو۔ انشاءاللہ اسیں ملسی اگلی اپنی پنجابی دوہڑیاں دی ویڈیو نال۔ تب تک اپنا خیال رکھو۔ تے اگر تہانے ساڈے دوہڑے پسند آئے ہوون تے چینل نوں سبسکرائب کر لو، کیونکہ انشاءاللہ تہانوں اس چینل تے روزانہ نویں نویں دوہڑے، نویں نویں شاعر ویکھن نوں ملسن۔ تے اللہ حافظ۔